بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج پورے ملک وچ دو دیہاڑ منائے گئے، اک جشن عید میلاد النبی تے دوجا یوم دفاع پاکستان۔ ایہہ دوویں دیہاڑ ساڈے سماجی حوالے نال بڑے گوڑھے اثرات دے حامل ہوندے نیں۔ جشن آمد رسول دا تعلق ساڈے ایمان نال اے تے دفاع وطن دا تعلق ساڈی انکھ، غیرت تے انا نال۔ جیکر اسی دوویں چیزاں نوں اک اکھ نال ویکھیے تے سمجھ آوے گی کہ جیکر جذبہ ایمانی نہیں ہے یا حب رسول توں خالی دل اے، تے فیر پاکستان دے وجود دی کوئی حیثیت نہیں۔ کیوں جے ملک آقا نامدار حضور کریم صلی اللہ علیہ وسلم دے کلمے دے ناں اتے حاصل کیتا گیا۔ تحریک پاکستان دا مڈھلا نعرہ ایہی سی کہ ایتھے مسلماناں نوں برابری دی بنیاد اتے اوہ حقوق ملن گے جیہڑے ریاست مدینہ وچ میسر سن۔ مطلب، کوئی گورا صرف اپنے رنگ دی بنا اتے کسے کالے توں افضل نہیں۔ کسے دی ذات اچی، نہ کسے دا مرتبہ اچا۔ سب برابر تے سب دے حق وی برابر۔ ایتھوں تیکر کہ حضور کریم دے اہل خانہ وی قانون تے احکامات نبی اتے انج ہی عمل کردے جیویں دوجے مسلمان۔ تہانوں اوہ فرمان تے یاد ہی ہووے گا، جد اک اچے قبیلے دی زنانی نے چوری کیتی تے رائج قانون دے مطابق اوہدا ہتھ کٹ دین دا فیصلہ ہویا۔ کئی جید صحابہ نے سفارش کروائی کہ حضور، ایہدا تعلق اچی ذات نال اے، قبیلہ وی اچا اے، کوئی معافی دی راہ نکل جائے تے بہتر ہووے گا۔ آپ نے اوہ تاریخی جملہ آکھیا جیہڑا آئین تے انصاف دی حکمرانی دا منشور ثابت ہوندا اے۔ آپ نے فرمایا، اج اگر فاطمہ بنت محمد وی ایہہ جرم کردی تے اوہنوں وی ایہی سزا دتی جاندی۔ مطلب، ریاست مدینہ تے اسلامی معاشرے وچ قانون سب لئی برابر نیں۔ ہر بندہ اپنے عمل نال ثابت کردا اے کہ اوہدے تے قانون دا اطلاق برابر ہوندا اے۔ انج ہی وقت دا قاضی یا جج ایہہ نہیں ویکھدا کہ میری عدالت وچ کون کھڑا اے، نہ اوہدے ہتھ ایہہ سوچ کے کمبدے نیں کہ ماڑے مدعی یا ملزم اچی ذات یا تگڑے طبقے نال تعلق رکھدا اے۔ اوہ انصاف دی تکڑی پوری تولدا اے۔ تے فیر خلیفہ وقت، جیہڑے سب مومناں لئی ایمان تے جذبہ حریت دی وڈی مثال نیں، اوہ اپنی زرہ دا مقدمہ ہار جاندے نیں، کیوں جے اوہناں کول کوئی گواہ نہیں ہوندا۔ جے گواہ ہے تے اوہناں دے صاحبزادے، جنہاں دی سچائی اتے کل جہان یقین کردا اے۔ پر انصاف دا تقاضا اے کہ گواہ دا تعلق تہاڈے خاندان نال نہ ہووے۔ سو فیصلہ خلیفہ وقت دے خلاف دتا جاندا اے۔ انصاف دا معیار ویکھ کے جھوٹا دعویٰ کرن والا یہودی فوراً مسلمان ہو جاندا اے کہ اجیہا مذہب جیہڑا انصاف دی بنیاد اتے قائم اے، اوہ جھوٹا نہیں ہو سکدا۔ سجن پیاریو، اسلام سادگی تے دستگیری دا سبق دیندا اے۔ ایہہ اوہ مذہب اے جنہے محبتاں تقسیم کیتیاں، ماڑے تے دکھ ونڈے تے سماج لئی آسانیاں پیدا کیتیاں۔ خاص کر شہری زندگی نوں سکھالا کرن لئی اجیہے رابطے بنائے کہ لوکاں دیاں مشکلاں آسان ہو گئیاں۔ ایہو وجہ اے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بیشتر فرمان حیاتی نوں آسان بناون دے متعلق نیں۔ اسلام اک پورا ضابطہ حیات اے، جیہدے وچ مذہب، رنگ تے نسل توں بالا ہو کے انساناں لئی سماج تشکیل دتا گیا اے۔ پر اج جیویں طوفان بدتمیزی برپا ہویا تے اس آقا دے ناں اتے جنہاں نے سادگی دی تعلیم دتی، انسانی حقاں دی گل کیتی، لوکاں نوں تکلیف نہ دین دا حکم دتا، راہواں کھولن دا فرمان جاری کیتا، اسی اس نبی دی آمد دا جشن انج منایا کہ راہگیراں نوں، زنانیاں نوں، بچیاں نوں سفر کرنا یا اپنی منزل تے اپڑنا مشکل بنا دتا۔ حضور کریم صلی اللہ علیہ وسلم دی آمد دا جشن منانا عین ایمانی جذبے دا تقاضا اے۔ پر سجنو مترو، راہواں بند کر کے ڈھول ٹمکا کرنا کیہڑا اسلام جے؟ واجے وجاؤنا، نچنا ٹپنا، آؤندیاں گڈیاں روک کے نعرہ رسالت بلند کرنا کسے مسلمان دا شیوا ہو سکدا اے؟ اسلام تے آسانیاں پیدا کرن والا مذہب اے۔ اسی لوکاں دیاں راہواں بند کر کے اجیہا ماحول بنایا جنہے ساڈے اگے اجیہا سوال رکھ دتا اے جو ساڈے کولوں جواب منگدا اے کہ تسی واقعی سچے تے پکے مسلمان ہو؟ کی ایہہ سب عمل ویکھ کے ساڈے نبی کریم صلی اللہ علیہ وسلم ساڈے توں راضی ہون گے یا ناراض؟ بیلیو، ایہہ جنے لوک اج جشن دے ناں اتے اسلامی تعلیمات دا مذاق اڑا رہے سن، کی ایہناں دی عملی حیاتی تے رسول کریم دا حکم نافذ اے؟ کی ایہناں لوکاں نے اوہناں دے فرمان دی احیاء اپنی حیاتی وچ کیتی اے؟ کی اسی جلوس کڈھن مگروں روزمرہ حیاتی وچ ناپ تول پورا کراں گے؟ ملاوٹ چھڈ دیاں گے؟ ذخیرہ اندوزی تے مصنوعی مہنگائی کدے نہیں کراں گے؟ دوجے دا حیا تے اوہدے مال نوں اپنی ذات اتے حرام سمجھاں گے؟ بے ایمانی چھڈ دیاں گے؟ رشوت خوری یا دوجے عوامل توں اپنا دامن ہمیشہ لئی بچائی رکھاں گے؟ بیلیو، جے تہاڈا جواب ناں دے وچ اے، فیر یقین منو کہ ایہہ سب کجھ کر کے، جلوس کڈھ کے، راہواں بند کر کے، لوکاں نوں اذیت وچ مبتلا کر کے اسی کوئی پن نہیں کما رہے۔ سانوں چاہیدا اے کہ اسی خوشی منائیے، جشن وی رج کے منائیے، نعت خوانی دیاں مجلساں کریے، قرآن پاک پڑھیے تے کوئی اک تھاں متھ کے پورے شہر دے مسلمان اکٹھے ہو کے اک وڈا جلسہ وی کریے۔ پر گل تاں بنے گی، قبولیت تاں ہووے گی جے اسی ایہہ عہد کراں گے کہ اج توں بعد اسی اپنے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے احکامات دی پاسداری کرنی اے۔ اسی کسے نوں دکھ نہیں دینا، کسے نوں تکلیف نہیں دینی تے انصاف دی ترکڑی برابر تولنی اے۔ جے ساڈا دل اندروں اندر ای بے ایمان اے تے فیر متر پیاریو، اسی زبانی کلامی تے مسلمان ہاں، عمل نال ساڈا اس اسلام نال کوئی تعلق نہیں جیہڑا میرے پیارے تے سوہنے نبی دا دین سی۔ اج سانوں عہد کرنا چاہیدا اے کہ ساڈے اوہ مسلمان بھین بھرا جنہاں دی پوری حیاتی دی جمع پونجی ہڑھ دی نذر ہو گئی اے، جیہڑے برباد ہو کے رہ گئے نیں، جیہڑے کوڈی کوڈی دے محتاج نیں، اوہناں دی دستگیری ساڈے تے نہ صرف واجب اے بلکہ فرض اے۔ جے کر اسی لکھاں دی تعداد وچ جلوس کڈھدے تے سارا جلوس ایہہ فیصلہ کردا کہ اسی اپنے نبی دے اس فرمان اتے عمل کرنا اے کہ صفائی نصف ایمان اے، تے فیر تسی ویکھدے کہ شہراں دے شہر انج چمک اٹھدے جیویں شیشہ ہوندا اے۔ پورے دا پورا جلوس خربستیاں کرن دی تھاویں زبانی کلامی نعرے بازی دی جگہ تے ایہہ نظریہ لے کے ٹردا کہ اج اسی ہڑھ متاثرین دا ہتھ ونڈانا اے۔ تے یقین منو، ساڈے نامہ اعمال وچ اینیاں نیکیاں جمع ہو جاندیاں کہ اسی پل صراط توں بڑے ای سوکھے نکل جاندے۔ رب تعالیٰ اپنے رسول دے فرمان اتے عمل کرن دی توفیق دیوے۔ ایہدے نال نال شروع وچ گل کیتی سی یوم دفاع دی، تے ایہہ اوہ دیہاڑا اے جد ساڈے فوجی جواناں نے اپنے دشمن نوں ایہہ دسیا کہ جے کر کسے قوم دے سینے وچ ایمان دی حرارت ہووے تے اوہنوں طاقتور فوج وی ہرا نہیں سکدی۔ اونج وی اسی آکھدے ہاں کہ ساڈیاں فوجاں اسلحے نال نہیں، جذبہ ایمانی نال لڑدیاں نیں۔ تے جیہڑی فوج ایمان دے جذبے دی حرارت نال دشمن دی اکھ وچ اکھ ملا کے کھلو جائے تے فیر اوہنوں کل جہان رل کے وی نہیں ہرا سکدا۔ ساڈی پاک فوج جذبہ ایمان نال سرشار ہون دے نال نال ساڈی دھرتی دا فخر وی اے۔ ساڈے شہید تے غازی ساڈے متھے دا جھومر نیں۔ پچھلے دنیں جیویں آپریشن بنیان المرصوص راہیں اسی ثابت کیتا اے کہ دشمن جیویں مرضی ٹل لا لوے، اوہ ساڈے جواناں دا حصار نہیں توڑ سکدا، اوہ ساڈے جذبے توں کدی وی نہیں جت سکدا۔ اخیر اتے ایہو عرض کراں گا کہ بیلیو، ایہہ ریاست اسلام دے ناں اتے بنی تے اسلام دا مڈھلا حکم ای ایہہ وے کہ تسی لوکاں دے حق نہ مارو، سب نوں برابر جانو، سب لئی قانون نوں برابر رکھو تے انصاف کرن ویلے بالکل چول نہ مارو۔ جے کر اسی ایہہ نہیں کر رہے تے فیر اسی اپنے آپ نال تے بے ایمانی کر ای رہے ہاں، ایہدے نال نال قیامت دے روز اسی دو جہاناں دے بادشاہ دے روبرو وی شرمندہ ہوواں گے۔ کیوں جے ماڑے بندے نے تے تحریک پاکستان وچ قائد اعظم، اقبال یا کسے ہور آگو دی آواز اتے لبیک نہیں سی آکھیا۔ اوہ تاں اس قافلے دا رلتی تاں ہویا کہ اوہنوں دسیا گیا کہ پاکستان دا منشور، نبی دا فرمان تے رب دا قرآن ہووے گا۔ اج دے دن شیشے وچ اپنے آپ نال اکھ ملا کے گل کرن دی لوڑ اے، تاں جے اسی اپنا محاسبہ کر سکیے۔ حالے وی ویلا اے، اسی اپنا ایمان بچا لئیے، اس شرمندگی توں بچیے جیہڑے ساڈے اعمال دے مطابق حشر وچ ساڈے متھے اتے لکھی جانی اے۔ رب سچا سانوں وکھاوے دے اعمال توں محفوظ رکھے، منافقت توں بچائے تے رب دے بندیاں نال نیک سلوک کرن دی توفیق دیوے۔ تے اس دعا نال اجازت دیو کہ وسدا رہوے ساڈا سوہنا پنجاب تے سوہنا پاکستان، وسدے رہن میرے دیس دے واسی۔ اجازت دیو، رب راکھا۔